غوث پاک گجرے دا دروازہ کھول کے کہنے لگے کتب لینا جی منجی تھلے لکی آجے خضر علیہ السلام نے چور دا بازو پھڑے آؤ فرما دینا چلو کتب جی کہنے لگا جی میں تے چورا خضر علیہ السلام فرما لگے چپ کر کے ٹرے آ جاؤ بوے غوث دے آئے آیا چور سے چلیا کچھ ہو رہے کہ کوئی نگاہ کی تھی چور نو کتا بنا دیتا وہ چور نالے بغدادیاں گلیاں جو کتا بن کے جا رہے ہو نالے رولا پاندہ جاندہ ہے کہندہ لوگوں اے بابے دی غلامی کر لو جیڑا چورا نو خالی نہیں جان دے دو غلامہ نو کدوں خالی جان دے وے اے جڑے بچے میرے سامنے بیٹھے نا جڑا نوجوان طبقہ ہون میں گل انہاں نہ کرن لگا بھائی پہلے میری زبانہ نہ سن غوث پاک آئے نا جدو جامعہ نظامیہ بغداد وچ پڑھن واسطے قرآن مجید حفظ کیتا حفظ کر کے ہن میں تانوں دساں غوث پاک بندا کیویں قرآن مجید حفظ کیتا حفظ تو بعد درس نظامی 9 سال دا اس دور دے اندر شروع کیتا آپ فرما دینے ماں نے جڑے 40 دینار دیتے سنو چند دن دے بعد ختم ہو گئے ہن پکھ نے تنگ کیتا غوث پاک فرما دینے کئی مرتبہ ایک مہینہ گزر جاندہ سی تے کھاما نو ایک لکمہ بھی نہیں سی ملتا غوث پاک دی 11ویں کھانا سوکھ ہے سیرت عمل کرنا اوکھا ہے ایک مہینہ غوث پاک فرما دینے میں نو کھاما نو ایک لکمہ بھی نہیں سی ملتا آپ فرما دینے حتیٰ کہ ایک خیال ہونا کہ دریائے دجلہ دے کنارے میں چلے جانا اتے سویرے منڈی واسطے لوگاں زمینداراں سبزی دھو کے جانا نا دریا دے کنارے تے جڑے سبزیاں دے پتے دریا دے کنارے سبزی دے بچ جاندے سن میں او کھا کے گزارا کرنا ایتھے ایک ٹائم کھانا نہ ملے تے بندہ نہ شکرہ ہو جاندے ایک ٹائم بھی کھانا اچھا نہ ملے تے اسی نہ شکرے تے نہ شکریہ شروع کر دے غوث پاک فرماتے نے میں سبزی دے پتے کھا کے گزارا کرتا رہا آپ فرماتے نے کدے کدے او ویلا آ جاندہ سی کہ میں پوکھ دی وجہ تو خش کھا کے زمین تے گر جانا لوگاں مردہ سمجھ کے میں نے غسل دے کے کفن دے کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا آپ فرماتے نے میں او بھی پوکھ دا عالم بیٹھے انج کر کے مدرسے پڑھیا میں لکھاں کروڑا سلام پیش کرنا انہا علماء نو جڑے مسجدہ دے امام تے خطبہ نے کنی تنخواہ مولوی 10,000 15,000 20,000 22,000 بجٹ بنا کے دیو مولوی دے گھر دا پر کدے مولوی جلوس کڑے کہ میری تنخواہ دا اضافہ کرو نہیں وہ جڑے ٹوٹیاں صفحہ تے بیا کہ محمد دے دین دی راکھی کری جا رہے وہ مدرسے دے بچہ نو کروڑا سلام نے وہ جڑے دال کھا کے سارا سال پھر بھی مصطفیٰ دا دین پڑی جا رہے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے 9 سال دا درس نظامی مکمل کیتا اپنے وقت دے بہت بڑے شیخ الحدیث دے شیخ القرآن بنے علم و باج کرے فقیری کافر مرے دیوانہ ہو غوث پاک نے دسیا فقیر جاہل نہیں ہوتا تے جاہل فقیر تے ولی نہیں ہوتا غوث پاک صرف پیر نہیں سن غوث پاک اپنے دور دے شیخ الحدیث دے شیخ القرآن تے عالم دین سن غوث پاک نے ہون بغداد تقریر کرنا شروع کی تھی 70,000 بندہ غوث پاک دی تقریر سننا دا سی ایتے سبحان اللہ کہنے سی ہاتھ چک کے بولو سبحان اللہ غوث پاک جدو تقریر فرما دے سن ہفتے چ 3 دن آپ بیان فرما دے سن جمعرات دی صبح اتوار دی صبح تے منگل دی شام 3 مرتبہ خطاب کر دے سن ہفتے دے اندر تے 70,000 دا اجتماع ہوندا سی تے تقریر اس قدر لوگاں دے دلاں تے اثر کرن والی کہ ایک ایک تقریر دے بعد 70 جنازے اٹھ دے سن خوف الہی نہ لوگاں دے کلیجے پھٹ جاندے سن تقریر دے بعد 70 جنازے اٹھ دے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بیان بھی کر رہے تھے آپ نے مدرسہ بنایا پھر بغداد دے اندر
لوگ دھڑا دھڑ بچے داخل کرا رہے مائی ایک دور پینڈ بغداد قریب ایک پینڈ دی اپنا بچہ لے کے آئی، سونے غوث پاک دا مدرسہ ہے، بچہ لے آکے تے مائی نے سامنے بٹھا کے تے عرض کر دیئے حضور جی میرے بچے نو بھی قرآن پڑھاؤ تے انہوں بھی حدیث پڑھاؤ۔ آپ نے فرمایا بی بی بیٹا چھوڑ جا۔ چند دن بعد مائی دا دل کی تمہ بچے نو مل کے آما مائی آئی تے بیکھیا بچہ نا کمزور ہو گیا ہے، سکی روٹی دے ٹکر دال چ بھگو کے تے بچہ مدرسے دے سینچ بہ کے کھا رہے۔ مائی نو خیال آیا میں تے چوریاں کھوا پالیا سی، یہ مدرسے چڑھ کے گئیاں تے تھوڑے دن چ بابے نے انہوں کمزور کر چھڑے، کھانوں نہیں دیندہ، دال تے روٹی سکی۔ مائی بڑے غصے نہ غوث پاک دے حجرے چ گئی تے غوث پاک نہ مرغے نہ روٹی کھا رہے، سامنے ہڈیاں دا ڈھیر لگیا، مائی دا غصہ ڈبل ہو گیا۔ مائی بول کے کہنے لگی پہ بابا میرے پتر نو سکا دیتا ہی اتے سکی روٹی دے ٹکر دال نال کھا رہی ہے، آپ مرغے نال روٹیاں پہ کھائی جانا ہے۔ غوث پاک نے مائی نو تے جواب نہیں دیتا، ہڈیاں کٹھیاں کر کے فرما دینا کم بھی اذن اللہ، اے نا فرما ہڈیاں دا مرغا بن کے اٹھ گیا تے او پانگا پہ دیندہ ہوئے، فرما دینا بی بی جدو تیرا بچہ اس جگہ تھی آوے گا پھر پاویں دالا کھاوے پاویں مرغے کھاوے۔ ایکو باری پر میں قوم بیزن اللہ تے مرغا اٹھ کے بانگاں دے لگ گیا، بولو سبحان اللہ۔ ان غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا خیال بنیا کہ دین دا علم تے پڑھ لے، ظاہری علم شریعت دا پڑھ لے، ان کو باطن دا علم بھی پڑھئے۔ نوجوانوں غوث پاک نے انہیں عبادت ریاضت شروع کر دی تھی۔ غوث پاک فرماتے ہیں 15 سال ہر رات ایک پیر دے کھلو کے ایک رات جب میں پورا قرآن پڑھتا رہا ہوں، فرماتے ہیں میں 15 سال دی ہر رات ایک پیر دے کھلو کے پورا قرآن ایک رات جو پڑھتا رہا ہوں۔ آپ فرماتے ہیں 40 سال جڑی وضو دے نال عشاء دی نماز پڑھی، اسے وضو دے نال فجر دی نماز پڑھی، 40 سال دی راتاں بابا جی نے جا کے گزار دیتیاں۔ پتہ لگیا ولی او ہوندا جڑا راتاں جاگدا ہے، ولی او ہوندا جڑا راتاں جاگدا ہے۔ دیاں صاحب رحمت اللہ علیہ آپ ارجا فرماتے ہیں رات پوے تے اے بھائی بے دردانو نیند پیاری آبے تے درد مدانو یاد سجن دی ستیاں آن جگاوے۔ 40 سال غوث پاک نے عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی۔ ہن بولو سبحان اللہ۔ ایک دن غوث پاک وضو کر رہے، غلام پہ وضو کراوے، اچانک غوث پاک نے پانی دا چلو بھریا تے فضا تے سٹ کے تے چیخ ماری، پھر پانی چلو چلا کے ہوا تے سٹیا چیخ ماری، پھر پانی چلو چلا کے آپ نے ہوا تے سٹیا تے چیخ ماری، چوتھی بار آپ نے پاؤں دی کھڑاما اتار کے نہ جتی مبارک تے ہوا تے سر سٹی۔ وہ جڑا مرید وضو کرا رہے ہو کہندا میں ویکھیا کہ غوث پاک دیاں جتیاں جاندیاں تے نظر آ رہی ہیں، آوندیاں کوئی نہیں، آوندیاں کوئی نہیں۔ کہندا ایک دن گزریا، 2 دن گزریا، 3 دن گزرے، مینوں فکر کہ غوث پاک دیاں جتیاں کتھے گئیاں۔ 3 دن دے بعد عصر دی نماز دا ویلا تے غوث پاک نے اسے مرید نو بلا کے آپ فرماتے ہیں جا دریائے دجلہ دے کنارے تے ایک کشتی آئی، اس کشتی چ قافلہ ہے، اس قافلے دا سردار ہوے گا، انہوں جا کے بس اینا آکھی مینوں 11ویں والے پیراں بھیجیا ہے، بس اینا کہہ دے بھی۔ اے مرید گیا تے ویکھیا تے واقعی کشتی دریائے دجلہ دے کنارے تے لوگ اترے، پوچھیا قافلے دا سردار کیڑا، انہوں مل کے کہنے لگے مینوں غوث پاک 11ویں والی سرکار نے بھیجے۔ قافلے بڑی آؤ بھگت کیتی، خدمت تواضع کیتی، بڑے تحفے تحائف نظرانے دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دتیاں۔ او مرید نو خیال آیا بابا جی کولو تے نہیں پیراں کولو پوچھا جانا تے انہاں نہیں پوچھ جاواں، اے میرے پیراں دیاں جتیاں تواڈے کول کتھوں آئیاں؟ قافلے دے سردار نو کہنے لگا ہے غوث پاک دی جوڑے پاک تواڈے کول کتھوں آئے؟ قافلے دا سردار کہنے لگا اج تو 3 دن پہلے اسی ایک جنگل چ گزر رہے ساں تے اچانک ڈاکواں حملہ کر دیتا، ڈاکو ساڈا سامان لٹ کے تے ادھر ٹرے نا
ایک قافلے دا سرکار کہندا سردار کہندا مینوں آ گئی 11ویں والے دی یاد تے میں کر دیا بغداد وال منہ تے بغداد وال منہ کر گیا کہ سن فریاد پیران دیا پیران سن فریاد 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 تسی بھی ہاتھ چکے اکھیاں باندھے کر کے ایک بار 11ویں والے نو آواز دیو کہ تسی بھی آکھو سن فریاد پیران دیا پیران اے سن فریاد پیران دیا پیران او 11ویں کھانا والے پکارو 11ویں والے نو نوجوانوں کو سے پاک فرما دینے میں اپنے ہر مرید سر سے انج رہنا کہ میں زمین تے آسمان رہندا ہے سارے مل کے پڑھیے سن فریاد پیران دیا پیران میں آنکھ سناواں کہ نو تیرے جیا مینوں اور نہ کوئی پر میرے جیاں لکھ تینوں پھول نہ کاغذ اے بدیاں والے تے در تو تھکنا میں بچ ایڈ گناہ نہ ہون دے دسو تسی بخشے دے کینو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت سیدی مرشدی سیدی مرشدی ہن بولو سبحان اللہ سبحان اللہ غوث پاک دیاں اینیاں کرامتاں جویں نبی پاک دے موجدے بڑے مشہور نے غوث پاک دیاں کرامتاں بڑیاں مشہور اے شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ نے اپنے حجرے دے باہر لکھا تھی یا شیخ عبدالقادر جیلانی شیئا للہ آپ دا ایک دوستی مولوی صاحب سن شرک پور دے او اہل حدیث سن ایک دن آ کے مولوی صاحب میاں شیر ربانی نے کہا لگے بچپن دے یار تسی میرے تے اے تسا اپنے حجرے تے لکھیا المدد یا شیخ عبدالقادر جیلانی شیئا للہ ایتھے لکھو المدد یا اللہ میاں شیر ربانی نے کوئی جواب نہیں دیتا آپ بس رد کرنے لگ پہ فرماتے ہیں المدد یا شیخ عبدالقادر جیلانی شیئا للہ المدد یا شیخ عبدالقادر جیلانی شیئا للہ المدد یا شیخ عبدالقادر جیلانی للہ وہ مولوی صاحب چیخ مار کے بے ہوش ہو گئے جب ہوش آیا نا تو وہ بھی پہ پڑھ دے المدد یا شیخ عبدالقادر جیلانی شیئا للہ میاں شیر ربانی رحمت اللہ علیہ مولوی صاحب نے کہنے لگے تو آنو کی ہویا ہے کہنے لگے پتہ ہی نہیں چلیا میں بے ہوش ہو گیا ہو اچانک میں ویکھیا تواڈے حجرے چ ایک سبز چولے والا بابا باہر آ رہا ہو تے مینوں کہندا پڑھ المدد یا شیخ عبدالقادر جیلانی شیئا للہ میں پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا میں عبدالقادر ہاں میں تینوں دسنے آیا ساڈا مرید جتھے بلاوے اسی اوتھے ہی آ جانے ساڈا مرید جتھے بلاوے اسی اوتھے ہی آ جانے میں تھے واسطے پڑھیا کرنا ہوں کہ اے ورد کریا کرو اللہ پاک مینوں سارے غماں تو بچایا ہے اللہ پاک مینوں سارے غماں تو بچایا ہے جدوں دا میں میرا ورد پکایا ہے پھر آ جا تینوں دسا کیڑا میرا دستگیر ہے اوہ دستگیر جیڑا پیراں دا پیر ہے پھر جیڑے ویلے باج ماراں اسے ویلے آیا ہے جدوں دا میں میرا
ورد پکایا چور آ گیا غوث پاک دے بوئے شامو شامی آ کے نا تے غوث پاک دی چار پائی دے نیچے چھپ گیا اچھا ہم تسی پوچھو گے ایسی صاحب بوئے فقیر دا ہوئے تے فقیر دے بوئے چور کی لینا آیا بھائی دروازہ ہوئے فقر دا ایتھے تو فقیری مل دی ہے نا دنیا تے نہیں نا دین تے آوان تے دنیا بھی دے لیندے پھر چور کی لینا آیا اصل ہے غوث پاک جڑی پگڑی پہنتے تھے نا سر تے وہ 70,000 درہم دی سی کنے ہن مولویاں دی گل ہے یہ ہون نہیں تو سمجھ مولوی لے لے نا نویں موٹر سائیکل سوٹ پا لے چنگا تے پنڈ دے بندے پتہ کی کہندے نے اے مولوی ساڈے پنڈ آ کے پھٹ گیا ہے پھر کہندے نے مولوی صاحب تقریر دے پیسے بڑے لیتے ہیں مولوی دین بیچ گئے ساری دنیا پیسے لے لے کوئی تکلیف نہیں تکلیف ہو دو جدو مولوی پیسے کیونکہ مولوی امیر نہیں ہونا چاہیے مولوی کمی بن کے لگے پھر ٹھیک پر یاد رکھو اصل علماء فرماتے ہیں مولوی ہونا ہی امیر چاہیے وہ دی وجہ چودھری دی کوٹھی ویکھ کے مولوی نو خیال نہ آوے کدے میں بھی چودھری ہوں مولوی دی کوٹھی ویکھ کے چودھری نو خیال آوے کدے میں بھی مولوی ہوں پھر وہ چودھری اپنے پتر نو مولوی بناوے گا رب کعبہ دی قسم ہے جڑے ٹھاٹھ مولویاں دے تے حضور دے غلاماں دے نا چودھری سوچ بھی نہیں سکدے سبحان اللہ پنڈ دا چودھری اپنے کمی نو بھکھا نہیں مرن دیندا کملی والا اپنے کمیاں نو کو بھکھا مرن دیندا سبحان اللہ حضرت امام مالک رحمت اللہ علیہ جڑا قمیض کرتا پہنتے سن نا او وقت دے بادشاہ نو نصیب نہیں سی ہوندا غوث پاک جڑی پگڑی پہنتے سن 70,000 درہم دی سی حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ قیمتی ترین لباس پہنتے حضرت پیر جماعت علی شاہ صاحب سونے دے تلے والے خسا پہنتے سن تو کسی آکھیا تسی سید زادے ہو تے سونے دے تلے والا خسا کیوں پاندے ایڈی مہنگی جُتی کیوں پاندے ہو آپ نے فرمایا میں عالم ہاں نا جیڑا ویکھے میری جُتی والی ویکھے میرے چہرے وال ویکھن دی ضرورت ہی نہ کرے ٹھیک ہے اپنے علماء دی خدمت کرنا سکھو علماء نو غریب تے کمی نہ جانو انہاں نو سر دا تاج بنا کے رکھو علماء تے فقہا نے فرمایا مولویاں نو انہاں دیو کہ انہاں دنیا داری وال دھیان ہی نہ جاوے او تواڈے دین دی ضرورت پوری کرن تسی انہیں دنیا دی ضرورت پوری کرو گرامی قدر غوث پاک دی پگڑی 54 چور آ گیا چار پائی دے نیچے او دا خیال ہے بابا جی سومن گے پگڑی لے کے دوڑ جاواں پر بابا کتھے سوئے بابے نو تے 40 سال گزر گئے دو ہی نفلہ چ ساری رات گزر جاندی ہے ادھی رات دا ویلا تے چور نو خیال آیا کہ بابا تے نہیں سوندا تے میں تے جاواں اونے پگڑی اٹھائی تے ٹر پیا دروازے کول گیا تے اکھاں نبینا ہو گئیاں نظر ہی کو جناب دوڑیا واپس پگڑی رکھی تے چار پائی دے نیچے ہن دروازے وال جاوے تے نبینا ہو جائے واپس آوے تے ٹھیک ہو جائے نہ جان جوگا ہن او چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے میں کتھے پھس گیا سحری دا ویلا تہجد نماز دا ویلا تے غوث پاک دے نا حجرے دا دروازہ کھٹ گیا آپ نے سلام پھیر کے فرمایا کون باہروں آواز آئی حضرت خضر علیہ السلام آیا غوث پاک فرماتے ہیں حضور کدھر آئے ہو خضر علیہ السلام فرمان لگے فلاں علاقے دا کتب فوت ہو گیا کتب لینا آیا کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے آنا خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے کتب کنوں کہندے نے مائیاں جڑی چکی چلاندیاں سن نا او چکی دے دو پارٹ ہوندے تے اوپر لکڑی دی کلی اور لکڑی دی کلی نو کتب کیا جاندا ہے اگر کتب او کھیڑ لئیے تو چکی چلدی نہیں ولیاں چ بھی کتب اس ولی نو کہندے نے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے ہر علاقے دا اپنا اپنا کتب ہوندا ہے یاد رکھیے گا ہر پنڈے چ بھی کتب ہو سکدے ہر علاقے چ کتب ہو سکدے
خضر علیہ السلام کہنے لگے کتب دیو تسی غوث ہو. غوث پاک نے فرمایا سویرے آیا جے کو مرید کتب بنا کے دے دے مانگے حضور. خضر علیہ السلام باہروں بول کے فرمان لگے جے سویر تک کوئی علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاڈی جے. غوث پاک فرماتے نے میں ذمہ داری نہیں لانی. خضر علیہ السلام فرمان لگے پھر تہاڈی ڈیوٹی ہے کتب دیو. غوث پاک گجرے دا دروازہ کھول کے کہنے لگے کتب لینا جی منجی تھلے لکیا جے. خضر علیہ السلام نے چور دا بازو پھڑے آؤ فرماتے نے چلو کتب جی. کہنے لگا جی میں تے چورا. خضر علیہ السلام فرمان لگے چپ کر کے ٹرے آ جاؤ. بوے غوث دے آئے آیا چور سے چلیا کچھ اور کہ کوئی نگاہ کی تھی چور نو کتا بنا دیتا. وہ چور نالے بغداد دیاں گلیاں جو کتا بن کے جا رہے ہو نالے رولا پاندا جاندا ہے کہندا لوگو اے بابے دی غلامی کر لو جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو کدوں خالی جان دے. جڑا چورا نے خالی نہ جان وہ غلاماں نو کوئی خالی جان دے ہوے گا. لو بھائی 12 بجے میں اگلی محفل تے پہنچنا تے 12:15 تواڈے کول ہی ہو گئے نے. انہاں نے ماکھیا سی مینوں کھانا نہ کھواؤ میں کھانا کھانا نہیں تے یہ پتر ادھار کر کے چلے آ. تے اگلی باری آواں گے انشاءاللہ حضرت دا یہ قلبی والا واقعہ بھی سنا دے مگے غوث پاک دے جوڑیاں دا صدقہ اللہ ساڈی حاضری قبول فرمائے. بھائی غلام حسین